يوم ترونها تذهل كل مرضعة عما أرضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شدید۔ ہمہ قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام المرسلین امام المجاہدین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ حضرات ذی وقار اللہ مالک کائنات نے قرآن مجید اندر میدان معاشر دیاں سختیاں دا ذکر فرمایا۔ اس کائنات اندر جو بھی فرد و بشر آیا بالآخر انہیں اللہ دے نال ملاقات کر جانا۔ بے شک قیامت دے دن دا زلزلہ بہت بڑی چیز ہے۔ کتنی بڑی چیز؟ اللہ ذوالجلال والاکرام دا قرآن سماعت فرما لو اور صاحب قرآن امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرامین نو بھی اپنے دل و دماغ اندر جگہ دینا۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو یا ایوہ الناس اتقوا ربکم، اے دنیا جان دے لوگو اپنے رب کو ڈر جاؤ۔ اتقوا ربکم، اپنے رب دا دل اپنے اندر ڈر بٹھا لو۔ کیوں؟ ان زلزلۃ الساعۃ، بے شک قیامت دن دا زلزلہ بہت بڑی چیز ہے۔ زلزلہ اتھے بھی آ جا دنیا اندر، تھوڑا جہا زلزلہ معمولی جہا زلزلہ لوگ اپنیاں اولاداں بسا اوقات نہیں سنبھال دے، فوراً نس کے باہر نکل جاندے نے، مالو منال دی فکر کوئی نہیں، لکھاں کروڑاں دا سامان چھڑ کے فقط اپنی جان بچان دی خاطر باہر نو توڑ دینے۔ فرمایا یہ تے معمولی جا زلزلہ، ان زلزلۃ الساعۃ شیء عظیم۔ فرمایا قیامت دن دا زلزلہ تے بہت عظیم زلزلہ ہے، بہت بڑا زلزلہ ہے۔ اللہ پاک دے قرآن نے مزید تفصیل بیان فرما دیتی ہے۔ فرمایا یوم ترونہا تذہل کل مرضعۃ عما
ہر ساعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شدید۔ فرمایا محبوب اس دن تسی ویکھو گے دودھ پلان والیاں ماواں اپنے بچیاں نو بھول جان گیاں۔ جس دن تسی ویکھو گے محبوب سونیا جنہاں نے اپنے بطن اندر اپنے پیٹاں اندر بچیاں نو اٹھایا وہ بھی اپنے بچیاں نو گرا بیٹھن گیاں۔ تے اس دن سارے کائنات دے لوگ انج نشے اندر نظر آ رہے ہون گے، انج لگے گا کہ نہ نشہ کر لیا ہویا۔ اللہ فرماندے نے وما ہم بسکارا، نشے وچ تے نہیں ہون گے لیکن گالے بے ولیکن عذاب اللہ شدید۔ دن اللہ پاک دے عذاب اتنے شدید ہونگے تے پینانو چھٹ دیتا سکیاں پراواں نے پینانو چھٹ دیتا سکیاں پراواں نے یاد نہیں کیتا پھر دوست اشناواں نے چھڈ دیتا روندا بچہ جم دیاں ماواں نے پتر نو یاد نہیں کدھر گئی مائی چٹھی آسمانوں سرور۔ اللہ فرماندے نے ولیکن عذاب اللہ شدید۔ اور میرے تواڈے پیرو پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام اپنے گھر دے اندر تشریف فرمانے میری تے تواڈی اماں جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا مومنہ دی اماں جان میرے آقا علیہ السلام دے کولوں سوال کر دیاں نے اے اللہ دے پاک پیغمبر جی حل تذکروا اہلیکم یوم القیامتی سونیا کیا قیامت دے دن تسی اپنے گھر والیاں نو بھی یاد رکھو گے کہ نہیں؟ آقا قیامت نو سانو یاد کرو گے کہ نہیں یاد کرو گے؟ تے نبی پاک فرماندے نے اے میری پیاری بیوی عائشہ میں یاد تے ضرور رکھاں گا پر دن موقع ایسے آن گے دن مقام ایسے ہون گے جتھے لا یذکر احد احدا کوئی کسے نو یاد نہیں رکھے گا۔ اللہ دے پیغمبروں کیڑے ایسے مواقع نے فرمایا عند المیزان ایسا پیاری ہے جتھے میزان لگ جائے گا جتھے اللہ نے عملہ نو تولنا ہے جتھے لوکاں دیاں نیکیاں تے گناہاں نو تولیا جانا ہے اوتھے کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا۔ ہر بندے نو اپنی اپنی فکر لگی ہوئے گی پتہ نہیں اج نیکیاں والا پلڑا بھاری ہونا ہے کہ گناہاں والا پلڑا چک جانا ہے۔ اج فیصلے تے رب دی عدالت دے اندر ہو جان گے۔ فرمایا عائشہ میں میدان محشر دے اندر میزان دے کول یاد نہیں رکھ سکاں گا جتھے ترازو لگیا میں یاد نہیں رکھ سکاں گا میں پل صراط دے
کسے نو یاد نہیں رکھاں گا لا یذکرو احدن احدا فرمایا پل صراط بھی میں کسے نو یاد نہیں رکھاں گا کوئی کسے دا وارو نہیں بندا اللہ اکبر اللہ تے آقا سونیا پھر تیسرا مقام کیڑا ہے جتھے تسی سانو یاد نہیں رکھو گے فرمایا جتھے نامہ اعمال ہتھاں وچ دے دتا جائے گا کئیاں نو نیکاں نو انہاں دے نامہ اعمال اللہ سچے ہاتھ وچ عطا فرما دیں گے تے برے بندیاں دے نامہ اعمال اللہ پاک انہاں دے کھبے ہاتھ وچ پھڑا دیں گے تے جیڑا کامیاب ہو جائے گا جنوں سچے ہاتھ وچ نامہ اعمال مل جائے گا او تے خوشیاں مناندا پھردا آکے گا ہاؤ مقرؤ کتابیا لوکاں نوں وکھاندا پھرے گا میرا نامہ اعمال ویکھ لو اعمال نامہ چیک کرو میں تے پاس ہو گیا میں تے اج کامران تے کامیاب ہو گیا تے میاں جس بد نصیب نو جس بدبخت نو اللہ پاک نے نامہ اعمال اوندا کھبے ہاتھ وچ تھما دیتا تے اے تے برباد ہو گیا آکھے گا حالکانی سلطانیہ مینوں تے میریاں بادشاہتاں نے اج مار دیتا ہے حالکانی سلطانیہ میریاں بادشاہتاں برباد کر گئیاں ما اغنا انی مالیا آج تے میرا مال بھی میرے کسے کم نہیں آیا آج میریاں سرداریاں میرے کسے کم نہیں آئیاں آج میرے یار سجن میرے کسے کم نہیں آئے نے اور میرے تواڈے پیرو پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے یحشر الناس او میاں کدی کدی او منظر تے اکھاں دے سامنے لے آیا کرنا نبی پاک فرماندے نے یحشر الناس یوم القیامت حفاتن عراتن غرلا لوگاں نو جمع کیتا جائے گا حفاتن جسم تو ننگے ہون گے بے ختنہ ہون گے پیراں تو ننگے ہون گے جویں ماں دے پیٹ چوں بچہ باہر ہوندا تے اللہ دے پاک پیغمبر فرماندے نے آسمان دا سورج زمین دے قریب آ چکیا ہوئے گا زمین تانبے دی طرح تپ رہی ہوئے گی جسم تے پان واسطے لباس کوئی نہیں تے نبی پاک علیہ السلام فرماندے نے کئیاں نو گٹیاں تک پسینہ آیا ہوئے گا کئیاں نو گوڈیاں تک پسینہ آیا ہوئے گا کئیاں دے لک لک تک پسینہ آیا ہوئے گا کئی ایسے بھی بد نصیب ہون گے جنہاں نو پسینہ انہاں دے نک نک آیا ہوئے گا تے پسینے دیاں لگاماں اللہ نے پہنا دیتیاں ہون گیاں پسینے اندر ہوتے کار ہون گے پیاس نے بڑا ستایا بھوک نے بڑا ستایا ہویا اوتھے قسمتاں والیاں نو اللہ پاک جامے کوثر عطا فرما دیں گے اس کوثر دا ٹھنڈا تے میٹھا پانی اللہ نصیب والیاں نو پلا دیں گے جنہ ایتھے رب نو راضی کیتا ہوئے گا انہاں نو اللہ پاک حوض کوثر دے جام نصیب فرما دے گا اور میرے پیغمبر فرماندے نے جیڑا ایک واراں حوض کوثر دا پانی پی لے گا 50,000 سال تک دوبارہ پیاس لگنی پیاس ہی کوئی نہیں لگنی اللہ پاک نے فرمایا اے کائنات دے لوگو دن بڑا سخت ہے بڑا مشکل ترین دن ہے فرمایا اتقوا ربکم اپنے رب دا ڈر اپنے دلان دے اندر بیٹھا لو تے نبی پاک علیہ السلام فرماندے نے قیامت دا دن ہوئے گا اللہ پاک کئیاں نو جامے کوثر عطا فرما دیں گے تے کئی بد نصیب پیاس دے مارے نس کے حوض کوثر دے کول جان گے تے اللہ دے فرشتے درمیان اندر دیوار بنا دیں گے تے نبی پاک امام الانبیاء جناب محمد
محمد ذرا درود محبت نہ پڑھیا کر جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ تے بابا جی شیخ پوری رحمہ اللہ فرماندے نے کوئی نہیں جوارو بندا اے جند نمانی دا لگی پیاس ملدا گھٹ نہیں پانی دا تے سامنے ایک حوض دسدا نبی حقانی دا پتہ نہیں ساکی کوثر قیمت کی لائی تے نس نس آون کئی طرف تلاب دے کھڑے ہو جاون ادبوں پیش جناب دے تے پر پلاوے ساکی جام شراب دے پیندیاں رونق چہرے تے آئی اللہ قیامت نو ایسے خوش نصیباں اندر سانو بھی شامل فرما دے اللہ محبوب دے ہتھوں جام کوثر نصیب فرما دے اور پیاس تے اے گرمی دی برداشت نہیں ہوندی تے میدان محشر دی گرمی تے آیا ایک ٹولا چہرے چن نورانی نے مومنہ والی پائی پوری نشانی نے تے دور ہٹایا اینا ملک گرامی نے قدرت تھی مولا وچ کند بنائی تے نبی پاک علیہ السلام فرمان گے اے فرشتیو آن دیو اے تے میرے ہی امتی جابتے نے تے اللہ دے فرشتے جواب دیں گے صحیح بخاری اندر لکھیا سنیا انکا لا تدری ما احدثو بعدکا محبوب توانو نہیں پتا تیرے آن تو بعد نہ دین وچ کیڑے کیڑے کام شروع کر دیتے سی انکا لا تدری محبوب تو جاندہ ہی نہیں تینو پتہ ہی نہیں لوگ آندے نے کہ نبی پاک نو تے ہر گل دا پتہ ہے اللہ فرماندے نے انکا لا تدری ما احدثو بعدکا محبوب تو نہیں جاندا تینوں نہیں پتا تو دنیا تو آ گیا سے اے نہیں امت تیری احمد پیاریا اے باغ رسولہ تیرا اینا اجاڑیا تے نمیاں رسمہ کٹ تیرا دین بگاڑیا اے ظاہر نمازاں پڑھ دے اندر گمراہیا اے میرے سونیا اے بدتی لوگ نے تیرے آن تو بعد نہ بدتاں اختیار کر لیاں بدعات نو اپنان والے لوگ نے انہاں تیرا دین چھڑ دیتا اسلام چھڑ دیتا انہاں من مانی دا دین بنا لیا سونیا میں انہاں مشرکاں بدتیاں نو آجاؤ سے کوثر تو ایک گھٹ بھی پانی نہیں ہو دینا قسمتاں والے پیرانے ایڈا مشکل ترین دن ہے اللہ فرمان دینے یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ اس دن بھائی بہناں تو نظرے ہے بہناں پراواں تو دور جا رہی ہوں گیاں ماں باپ اپنی اولاداں تو دور نظر ہوں گے اولاداں ماپیاں تو دور جا رہی نے خامد بیوی تو نسد ہے بیوی خامد تو نسن نہیں ہے
کوئی کسے دے کم نہیں آئے گا۔ اور آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، جگاں دے پیر علیہ السلام فرماندے نے اے میری بیٹی فاطمہ امال نیک کر لیں، اے ملی لما عند اللہ لمغنی عنک من اللہ شیئا، اے میری بیٹی فاطمہ نیک عمال کر لیں، قیامت نو میں محمد نے تیرے کم نہیں ہونا۔ نبی پاک اپنی سگی بیٹی نو فرما رہے ہیں، اے عملی اعمال چنگے کر لیں، نیکیاں آپ کر لیں، اے نہ سمجھیں کہ میں نبی دی بیٹیاں تے مینوں پیغمبر آپ ہی معاف کروا لے گا بغیر اعمال تو۔ میرے پیغمبر نے اپنی پھوپھو نو بلایا، فرمایا میری پھوپھی صفیہ اے عملی تو بھی عمل کر لے، نیک اعمال کر لیں، یہ نہ سمجھی کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام میرے بھتیجے لگ دینے تے مینوں اللہ دے عذاباں کولوں بچا لین گے، لما عند اللہ لمغنی عنک من اللہ شیئا، فرمایا میں تیرے بھی کسے کم نہیں ہونا، میں تیرے کم نہیں ہونا، تیرے کم ہونے تے تیرے نیک اعمال نے کم ہونے۔ کسے تے اعتبار کر کے کہ فلانا بچا لے گا فلانا بچا لے گا، بیڑا غرق نہ کرو اپنا۔ اللہ دی عدالت اندر کم ہونے تے تیرے میرے اپنے نیک اعمال نے کم ہونے۔ جنہ تے تو آسا امیدہ لگا کے بیٹھے کہ فلاں بچا لے گا فلاں بچا لے گا، رب ذوالجلال دی قسمیں انہاں نو اپنی فکر پئی ہوئے گی کہ سانو رب نے کیویں معاف کرنا ہے۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اس دن دے کولو بچن دے کچھ اعمال دسے نے، فرمایا ایڈا مشکل ترین دن ہے، اس دن وہ کچھ اعمال ایسے ہون گے جیڑے انسان دے کم ہون گے، انسان نو محشر دی گرمی تو بچا لیں گے۔ آقا سونے کیڑے اعمال نے؟ صحیح بخاری اندر 3 مقامات تے حدیث نوٹ فرما لینا۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ، فرمایا قیامت دا دن ہوئے گا، کوئی سایہ نہیں ہوئے گا، کوئی روشنی نہیں ہوئے گی، کوئی سایہ نہیں ہوئے گا، قیامت نو اندھیرے ہی اندھیرے ہون گے، سایہ کوئی نہیں، گرمی ہی گرمی، آسمان دا سورج زمین دے بالکل قریب، زمین تپ رہی ہے تانبے دی طرح، جسمہ تو بے لباس نے۔ میری تواڈی اماں عائشہ صدیقہ نے جس نے سنیا نا، اماں پریشان ہو گئیاں، فرماندیاں نے اللہ دے نبی مرد بھی بے لباس تے عورتاں بھی بے لباس، سونیا ایک دوسرے وال ویکھن گے نا، تے نبی پاک علیہ السلام فرماندے نے والامر اشد علی ذالک، ایسا کیویں دیاں سوچاں سوچن ڈئیاں، اس دن تے معاملہ اس تو زیادہ سخت ہوئے گا، کسے نو کسے دی فکر نہیں ہوئے گی، ہر بندہ اپنی فکر وچ پریشان ہوئے گا، کوئی کسے والا کو اٹھا کے نہیں ویکھے گا۔ اعمال میرے پیغمبر نے دسے نے، فرمایا 7 قسم دے بندیاں نو اس دن اللہ پاک اپنے عرش دا ٹھنڈا تے میٹھا سایہ عطا فرما دے گا۔ آقا کیڑے اعمال نے؟ نبی پاک علیہ السلام فرماندے نے امام عادل، پہلا بندہ امام عادل، عدل و انصاف کرنے والا امام، حکمران جنہوں اللہ نے حکومت عطا کیتی ہے،
جنہوں اللہ نے سرداری عطا کیتی ہے، عدل کردہ، انصاف کردہ، اپنی رعایا نہ ظلم نہیں کردہ، عادل حکمران جیڑا ہے، قیامت دے دن دیاں گرمیاں تو اللہ بچا کے، مشکلات تو اللہ بچا کے، نیک حکمران نو، عدل کرن والے حکمران نو اللہ گرمی تو بچا کے اپنے عرش دا سایہ نصیب فرما دے گا۔ ہن بندہ حکمران تے نہیں نہ ہوندا ہر بندہ، اگر تو اپنے محلے دا حکمران ہے تے محلے اندر انصاف کر، اگر اپنے ایک صوبے دا حکمران ہے صوبے اندر انصاف کر، بہتا نہ صحیح اپنے گھر دا ذمہ دار ہیں تے اپنے گھر دے اندر انصاف کریا کر۔ نبی پاک علیہ السلام نے فرمایا فاتقوا اللہ وعدلوا بین اولادکم، لوگو اللہ تو ڈرو، اپنی اولاداں دے درمیان انصاف کرو۔ نبی پاک علیہ السلام دا ایک صحابی صحیح بخاری سے حدیث سے آیا، بیٹا نال ہے، ایک غلام بھی نال ہے، اللہ دے پیغمبر اے غلام میں اپنے اس بیٹے نو دینا چاہنا، تسی گواہ بن جاؤ۔ یہ ماں نے کیا نبی پاک نو گواہ بنا لیندے تھے۔ آپ فرماندے نے کیا باقی اولاد نو بھی غلام دیتے ہی نہیں؟ یا رسول اللہ اینو ہی دیتا ہے، صرف اینو دے رہے ہیں۔ میرے پیغمبر نے اس موقع تے فرمایا فاتقوا اللہ وعدلوا بین اولادکم، لوگو اللہ تو ڈر جاؤ، اپنی اولاد دے درمیان بھی انصاف کیتا کرو۔ چلا جا، لا اشہد علی جور، میں محمد ظلم زیادتی دے گواہ نہیں بن سکتا۔ ایک پتر نو دتی جا رہی ہے، پیسے او دے واسطے، سب کچھ او دے واسطے، کاروبار او دے واسطے، ہر چیز، فرمایا باقی بیٹیاں نو بھی دے، باقی اولاد کو بھی دے۔ زندگی اندر دینا ہے تو پھر بیٹے بیٹی نو برابر برابر دینا ہے، وفات تو بعد پھر شریعت دا قانون وراثت ہے۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا انصاف کرنے والا امام حکمران اللہ پاک قیامت دے دن دیا مشکلات تو بچا کے، گرمی تو بچا کے دے اپنے عرش دا سایہ عطا فرما دے گا۔ یہ پہلا بندہ، انصاف کریا کرو، لوگاں دے درمیان انصاف کریا کرو جے عرش الہی دا سایہ چاہندے ہو۔ تے دوسرے نمبر تے نبی پاک فرماندے نے وَشَابٌ نَشَا فِي عِبَادَةِ اللَّهِ تَعَالَى، ایسا بندہ، ایسا آدمی، ایسا نوجوان جن دی جوانی دی عمر اللہ دی عبادت وچ گزر دی ہے، شاب نشا فی عبادت اللہ تعالی، جڑا پلے آئی اللہ دی عبادت دے اندر، نشا جن دی نشو نمائی اللہ دی عبادت اندر ہوندی ہے، نیکیاں کر دے، گھر اندر پیدا ہویا ہے، اوتھے جوان ہویا ہے، جوانی چڑھیا تے اللہ دیاں عبادت اندر جوانی گزار دے۔ وَشَابٌ نَشَا فِي عِبَادَةِ اللَّهِ، نوجوان اللہ عرش الہی دا سایہ عطا فرما دیں گے، جدیا جوانیاں اللہ نو راضی کر دیاں گزر گئیاں نے، جڑا مالک ملک دے سامنے اپنیاں جوانیاں اچھے طریقے نال گزار دے۔ آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا، اللہ پاک نے بندے نو اپنے سامنے کھڑا کر کے سوال جواب کرنے نے، بندے ہم تینو عمر دیتی کتے گزار کے آئے ہیں، بندے ہم تینو جوانی دیتی تے کتے گزار کے آئے ہیں، عمر دا حساب الگ ہوئے گا، تے عمر دے وچوں جوانی دا حساب الگ اللہ نے لینا ہے۔ جوانی دے بارے اللہ نے علیحدہ پوچھنا ہے، جوانی کی کر گیا ہے؟ جوانی نمازاں پڑھ کے گزار، جوانی روزے رکھ کے گزار، جوانی مسجداں چ گزار،
جوانی اللہ دے دین دے کم کر کے گزار، ایسا جوان جدو رب دے سامنے جائے گا اللہ اپنے عرش دا ٹھنڈا تے میٹھا سایہ انہوں عطا فرما دے گا۔ ساری کائنات پریشان ہوئے گی، اللہ نو بلائے گا، آ نوجوان عبادتاں کرن والا نوجوان، آ تیرے واسطے گرمی کوئی نہیں، تیرے واسطے پریشانی کوئی نہیں، میرے عرش دا سایہ۔ تے نبی پاک فرماندے نے وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسْجِدِ، تیسرے نمبر تے او بندہ ہوئے گا جندہ دل اللہ دے گھر مسجد نال لگ رہا ہوئے گا، دل مسجد نال لگیا ہوئے گا جدا زندگی گزارن واسطے اللہ دے گھر نال تعلق بہت ضروری ہے۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی مسجد دی صفائی کر دی، کالج رنگ دی عورت رات دا ٹائم فوت ہو گئی، صحابہ نے جنازہ پڑھیا دفن کر دیتا۔ نبی پاک علیہ السلام نے کچھ دنوں تو بعد فرمایا مینوں عورت نظر نہیں آوندی، کتھے گئی ہے؟ صحابہ فرماندے نے ہے یا ماتت، اللہ دے پیغمبروں تے فوت ہو گئی ہے۔ نبی پاک فرماندے نے افلا کنتم آذنتمونی، او میرے صحابہ تسا مینوں کیوں نہیں سی اطلاع کیتی؟ دلونی علی قبریہا، چلو مینوں اس عورت دی قبر تے لے چلو۔ میرے آقا قبر تے آگے ان دی نماز جنازہ پڑھی ہے، اللہم اغفر لہا ورحمہا وعافیہا واعف عنہا۔ کیوں پیغمبر نے جنازہ پڑھے ہے؟ کیوں میرے مصطفیٰ قبرستان آئے نے؟ ایدہ عمل کیے، عمل وے کہ اے عورت اللہ دے گھر مسجد دی صفائی کریا کر دی سی۔ مسجدان دی صفائی کرنا بہت بڑا عمل ہے۔ کدی مسجدان دے وچ آکے تے صفا نو صاف کر لیا کر، جتھے امام تینوں رب دا قرآن سناندا ہے کدی اس مصلی نو صاف کر لیا کر، اے دے بدلے اللہ پاک تینوں قیامت دے دن اپنے عرش عظیم دا سایہ عطا فرما دے گا۔ نبی پاک فرما دے نے اوریزت علیہ اجور امتی، میرے سامنے میری امت اجر پیش کیتے گئے، نیکیاں پیش کیتیاں گئیاں، حتیٰ کہ میں انہاں دے اندر او نیکی بھی ویکھی کہ مسجد چو کوئی تنکا اٹھا کے باہر سٹدا ہے، اللہ نے او بھی او دے نامہ اعمال سے نیکی لکھی ہے، محمد نے اپنی آنکھاں نال ویکھی ہے۔ اے کوئی معمولی گل نہیں، مسجد نال دل لگا لینا، مسجد نو آباد کرنا۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن مسجد نبوی اندر آئے نے، میرے مصطفیٰ علیہ السلام نے ویکھیا مسجد دے اندر دیوے بلندے نے، روشنی روشنی ہو گئی ہے مسجد دے اندر۔ آقا فرماندے نے آج تو پہلے مسجد اندر روشنی کوئی نہیں سی، اور روشنی دا انتظام کنے کیتا ہے؟ حضرت مغیرہ فرماندے نے اللہ دے پیغمبر میں انتظام کیتا ہے، میں کسی علاقے اندر گیا سا، اوتھے میں لائٹاں ویکھیاں سن، دیوے ویکھے سن، اس علاقے اندر استعمال ہوندے سن، آقا میں خرید کے لیا کے دے اپنی مسجد وچ رکھ دیتا ہے، نبی پاک دی مسجد نو میں روشن کر دیتا ہے۔ نبی پاک ایڈے خوش ہوئے نے، آپ فرماتے نے مغیرہ تو مسجد نو روشن کیتا ہے، اللہ تیری دنیا تے آخرت نو روشن فرما دے۔ کڈی بڑی دعا ہے، اللہ تیری دنیا بھی روشن کرے، تیری آخرت بھی روشن کرے۔ مسیتے ایک بلب لان نال، ایک دیوا جلان نال ایڈی بڑی دعا، یہ اللہ دے گھر نے، انہاں نال محبت کیجئے، پیار کیجئے، آباد کیجئے، صاف ستھرا رکھیے۔ اور نبی پاک علیہ السلام نے ایک دن
مسجد دی قبلے والی دیوار سامنی دیوار نال ویکھیا کسے بندے نے تھوک سٹیا تے نبی پاک علیہ السلام کسے نو بھی کہہ سکدے سی آقا آپ اٹھے نے انہوں صاف کیتا ہے مصطفیٰ نے گھروں خوشبو منگوائی ہے پہلے اس جگہ نو صاف کیتا ہے پھر او دے اتے خوشبو لگا دیتی ہے کتنا عظیم عمل ہے جڑا پیغمبر آپ فرما رہے نے تے جڑا بندہ مسجد نال دل لگا لیندا ساڈا تے مسیتاں چ اللہ جاندا دل ہی نہیں نہ لگدا سلام علیہ پورا پھردا نہیں اسی جتی پا کے تے باہر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ آوندے مسجد دے اندر عشاء دی نماز دا انتظار کر دے اللہ دے پیغمبر لیٹ آوندے صحابہ دیاں گردناں جھک جاندیاں گردناں نیند دی وجہ تو جھک جاندیاں تے پھر جا کے اللہ دے پیغمبر آوندے عشاء دی نماز پڑھاندے کدے کسے ایک صحابی نے بھی اعتراض کیتا کسی نے اعتراض نہیں کیتا کہ محبوب اسی کو ویلے ہیں نا جی نا میرے محبوب علیہ السلام آوندے نماز پڑھاندے پھر صحابہ گھر نو جا مومن دی مثال مسجد دے اندر انج ہے السمک فی الماء جی میں مچھلی پانی دے اندر تے منافق دی مثال مسجد دے اندر انج جی میں وَالطَّيْرُ فِي الْقَفَص جی میں پرندہ پنجرے دے اندر قابو آ جاندہ ہے پھڑ پھڑاندہ ہے کوشش کردا ہے کس لے بوا کھلے تے کس لے میں اڑ جاواں نکل جاواں پنجرے چو مچھلی باہر تڑپ دیئے پانی دے اندر آ کے انہوں سکون ملدا ہے انہوں زندگی ملدی ہے اطمینان ملدا ہے اور آمینہ دے لال امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے چوتھا عمل چوتھا بندہ دسیا ورجلانی تحابا فی اللہ اجتماع علیہ وتفرقا علیہ فرمایا چوتھے نمبر تے دو بندے نے جڑے آپس اندر محبت کردے نے اللہ واسطے ناراض ہوندے نے تے اللہ واسطے محبتاں اللہ واسطے محبتاں دین والیاں کردے نے دین دا رشتہ سارے رشتیاں تو ود ہوندا ہے دین دی محبت ساریاں محبتاں تو عظیم محبت ہوندی ہے اللہ دے دین واسطے ایک دوسرے نال پیار کردے نے نبی پاک فرماندے نے ایک بندہ دوسرے نو ملن واسطے جاندا ہے اونوں ملن جاندا ہے حاجت کوئی نہیں کم کوئی نہیں او دے نال اللہ دی رضا واسطے ملن جاندا ہے اللہ دے اس ملن دے کارن دی زندگی دے سارے گناہاں نو معاف فرما دیندے نے اللہ واسطے ملن گیا کسی اپنے بھرا نو مسلمان نو لالچ کوئی نہیں مقصد کوئی نہیں محبت بھی اللہ واسطے الحب للہ والبغض فی اللہ محبت اللہ واسطے رکھ دینے تے بغض بھی اللہ واسطے رکھ دینے فلانا بے نماز ہے فلانا بدکار ہے فلانے چ فلانی برائی ہے نہیں چھڑدا او گناہ تو پیچھے نہیں ہٹدا اے او دے نالوں تعلق ختم کر دیندا محبت اللہ واسطے نفرت بھی اللہ واسطے نبی پاک فرماندے نے ایسے دو بندے قیامت دا دن ہوئے گا اللہ پاک انہاں نو اپنے عرش دا سایہ عطا فرما دے گا اور پنجویں نمبر تے فرمایا جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے آقا فرماندے نے وَرَجُلٌ دَعَتْهُ امْرَأَةٌ ذَاتُ مَنْصَبٍ وَجَمَالٍ فَقَالَ إِنِّي أَخَافُ اللَّهَ او بندہ جنہوں حسن و جمال دی پیکر عورت مالدار بھی ہے حسن و جمال بھی ہے خوبصورت بھی ہے گناہ وال بلاندی ہے برائی وال بلاندی ہے لیکن اگوں کوئی جواب دیندا انی اخاف اللہ
فرماندا میں برائی گناہ دے لاگے نہیں جانا، میں اللہ کو ڈرنا۔ جناب یوسف علیہ السلام زلیخا کمرے چ لے آئی تے آندی ہے ہائی تالک یوسف میرے وال ویکھ برائی کریے تے جناب یوسف فرماندے نے معاذ اللہ بی بی اللہ دی پناہ نال فریب لے آئی مینو اندر واڑ زلیخا چھوڑ پلا میں باہر جاواں تے نہ کر خار زلیخا حق میرے وچ ٹھیک ارادہ نہیں زلیخا تیرا آپ پیغمبر جد پیغمبر تے باپ پیغمبر میرا حق میرے وچ ٹھیک ارادہ نہیں زلیخا تیرا معاذ اللہ انہو ربی احسن مثوایا انہو لا یفلح الظالمون۔ اللہ واسطے برائی چھٹی جناب یوسف علیہ السلام نے فرمایا ایسا نوجوان جڑا اللہ کو ڈر کے برائیاں چھڑ دے قیامت دے دن اللہ پاک اپنے عرش عظیم دا سایہ عطا فرما دے گا۔ تے چھواں بندہ آقا علیہ السلام فرماندے نے وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ خَالِيًا فَفَاضَتْ عَيْنَاهُ جیڑا تنہائی وچ بیٹھ کے کلا بیٹھ کے اللہ نو یاد کردا تے اللہ نو یاد کردا اکھاں چ آنسو آ جاندے نے، کلا بیٹھ کے رب تے سامنے رو پیندا اکھاں چ آنسو بہا لیندا۔ نبی پاک فرماندے نے اے دے آنسو اللہ نو بڑے پیارے لگدے نے، آنسو اللہ کو ڈر کے اکھاں چوں بہاندا ہے۔ رب دے سامنے تنہائیاں چ رون والا بندہ فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ بلا کے تے عرش عظیم دا سایہ اس بندے نو بھی عطا فرما دے گا۔ قیامت نو کسے نے انسان دی بات نہیں پوچھنی، اتھے کم آنا ہے انسان تیرے نیک اعمال نے کم آنا۔ اور آخری بندہ وَرَجُلٌ تَصَدَّقَ بِصَدَقَةٍ فَأَخْفَاهَا حَتَّى لَا تَعْلَمُ شِمَالُهُ مَا تُنْفِقُ يَمِينُهُ۔ او بندہ جیڑا مخفی چھپ چھپا کے اللہ دے راہ وچ صدقہ کردا اینا کو مخفی صدقہ کردا اے دے کھبے ہاتھ نو پتہ نہیں لگدا کہ سجے ہاتھ نے کی خرچ کر دیتا، اینا چھپ چھپا کے صرف اللہ نو راضی کرن واسطے۔ فرمایا ایسے بندے نو اللہ پاک قیامت دے دن اپنے عرش الہی دا سایہ عطا فرما دیں گے۔ یہ 7 قسم دے لوگ نے، 7 لوگ نہیں 7 قسم دے جنہ دے اندر خوبیاں ہون گیاں اللہ پاک میدان محشر دی گرمی کو لو بچا لین گے، میدان محشر دی دھوپ کو لو پیاس کو لو اللہ بچا لین گے، اور اپنے عرش الہی دا عرش عظیم دا سایہ فرمایا یوم لا ظل الا ظلہ، جس دن کوئی سایہ نہیں ہوئے گا، جس دن کوئی کسی دا وارو نہیں بنے گا، اس دن اللہ ایسے بندیاں نو بلا کے اپنے عرش عظیم دا ٹھنڈا تے میٹھا سایہ عطا فرما دیں گے، اللہ رحمت دا سایہ نصیب فرما دیں گے۔ اے 7 اعمال اگر میرے تیرے اندر ہے نے تو الحمدللہ، اگر نہیں نے تو پیدا کیجئے کہ اللہ پاک بروز قیامت منو تنو کامیاب فرما دے۔ اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔